पानी भरा खड़े गल खत्म बना اسلام علیکم سونے سڑو پیارے مترو اج دا ولاگ شروع تھی گئے بہترین قسم دی ویڈیو اے گدڑاں دے شکار تھیندے پے ہن کتاں نال تے سیاں دے شکار کتے وی تواں دکھانے لیکن کتے پہلے تے ناپ گدے کبوتر کبوتر اے گدی ودے اے زخمی کبوتر اے اورے دکھاویں بھرا کیڑا کبوتر لکا اوئے ہوئے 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 اے دکھا پار اتاں کر اے کتے نپے انے اے شکرے اوئے ہوئے ہوئے اچھا اے شکرے نپے تے بعد کتے کول چھڑوایا ائی وے چڑھ دے آؤ اے پہاڑی چڑھ دے آؤ ہائے شاباش انڈیا واسطے پیٹر کونی چاڑ کے کھالا پڑدا سی بور تے پیرن دی وے کتے گن پہنچ ہن گدڑاں تے سیاں دی کھٹ گئی ہے چل بھائی پیٹر سٹارٹ کر دے غاراں دے وچ پانی چھوڑ لو اچھا اے غاراں ہیں اے کتا تا ویلے نال وڑا ویندا ہے غار دے وچ اجن پانی وی کوئی نہیں سٹا اچھا دو غارن ایک لمے ہی کبے ہن یہ دو ہندا کوال دے پانی آ گیا ہے تے ہن سے دے یا گدڑاں دے نکلن دا انتظار ہے کتے ریڈی ہیں نکل چھوڑ دے کتے رے میرے ہی میں نہیں اسیں پاس خود کھونی ہوا اوئے سنبھل کھڑا سنبھل کھڑو چل پانی کدے بنا جی اوئے بچا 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 ترا چار ہی میں ہوشیار نہیں ہوئے اے رسیاں کھولا رسیاں کھولا رسیاں سے آ گئی ہے سے دے بچے آ گئے مر جاون مر جاون باہر نپ کے دیکھ سو چول کملا پانی بھرا کھڑے گل ختم بنا اتنے منہ زخمی تھی ویسے جی وہ غریب بھلا نکلیے بھائی اتنی بڑی سیوی ہوندی ہے مانی کتا نپ کتا زخمی تھی ویسی
ਜੀ ਤਾਂ ਦੋਸਤੋ ਕਿਵੇਂ ਲੱਗੀ ਇਹ ਵੀਡੀਓ